السلام علیکم پنجابیو، کی حال چال آ؟ اج تہانوں اک لائناں چار پڑھ کے سناؤندے آں، امید آ تہانوں ودھیا لگن گیاں۔ تاں کہندا، ساری کھیڈ مقدراں دی، سارے رولے بختاں دے، مٹی دے وچ رل جاندے نیں وارث تاجاں تختاں دے۔ ات دا پیار سی کل تک ایتھے نال جنہاں دے مالی نوں، اج نیں بالن چلھے دا، سکے ٹہن درختاں دے، اوہ سکے ٹہن درختاں دے۔ ہاں جی، کہندا اج نیں بالن چلھے دا، اوہ سکے ٹہن درختاں دے۔ سو کنا سوہنا پنجاب the beauty آ، تسیں دیکھ سکدے او۔ دھند پئی ہوئی آ مٹھی مٹھی، ٹھنڈا مٹھا جیہا موسم اے، کنکاں این پوریاں لشکے مار رہیاں۔ تاں کماد تے کماداں والے وڈھ آ، جتھوں لوکاں نے ہن اپنا کماد نوں وڈھ لیا۔ تاں آہ کسے دی کھڑی آ ریڑھی، پٹھیاں والا بیلی آ کوئی۔ تے ایدھر وی بندے کم کُم کردے پھردے آ، تہانوں تاں نئیں دکھنے کیونکہ دھند کر کے دھند باہلی ہوئی آ۔ تاں چلو، آہ نظارے دیکھ سکدے او تسیں بابا جی۔ بہت سوہنا ماحول آ پنجاب دا۔ یقین کر جو رب نے چار رتاں بخشیاں پنجاب نوں، چار رتاں۔ کتے وی دنیا تے ہور ایہو جیہے موسم نئیں آؤندے۔ کتے ٹھنڈ آ، ٹھنڈ پئی جاندی آ، کتے گرمی آ تاں گرمی پئی جاندی آ۔ تے ساڈے کولے چار رتاں آؤندیاں پنجاب دے وچ۔ تے جیہڑی رت وی آؤندی آ، اپنا چنگی طرح جیون ہنڈا کے جاندی آ۔ اوہ پوہ آ، اوہ ہاڑھ آ، اوہ کوئی ہور رت آ، بہار آ، ہاں۔ تاں بہت ودھیا جیہڑا سیٹ اپ رکھیا رب سوہنے نے ساڈا۔ اک دھرتی تے جنت۔ ویکھو نا، ہر رنگ دا نظارہ سانوں، کتے سکی مٹی اے، کتے ہریالی اے، کتے سرھوں دے پھل آ کھٹے، کتے درخت اے، تاں کتے پانی اے نہراں دے، دیکھ سکدے او تسیں کھالیاں چ۔ تاں بہت سوہنا ساڈی دھرتی ماشاءاللہ، رب سوہنا سلامت رکھے، تا قیامت رکھے، آباد رہو، شاد رہو تے جیوندے وسدے رہو۔